السلام علیکم صلی اللہ علیہ محمد وآلہ وصحبہ وسلم۔ میں بہت ہی ایک عاجز سی بندی اپنے آپ کو بڑا خوش نصیب محسوس کر رہی ہوں کہ میں اس مبارک محفل میں کچھ اپنے چند لفظ پیش کر سکوں۔ پیش ہے: درود پڑھ لو سلام کر لو، درود پڑھ لو سلام کر لو، نبی دی رحمت نو عام کر لو۔ اندھیرا گھبسی تے نا امیدی، اندھیرا گھبسی تے نا امیدی، دل دے چانن دا انتظام کر لو۔ درود راحت، درود الفت، درود جنت، درود راحت، درود الفت، درود جنت، نبی دے در تے سلام کر لو۔ نبی دی دید ہووے جان کنی آسان ہووے، نبی دی دید ہووے جان کنی آسان ہووے، صلی اللہ دی محفل دوام کر لو۔ اے دل روے روشن خیال روشن، اے دل روے روشن خیال روشن، دروداں دی تسبیح صبح شام کر لو۔ صلی اللہ علیہ وسلم۔